ہاں جی، welcome back Hasan live T V تے۔ تے مترو، ہن اسی گل کراں گے پی ایس ایل 2026 دی۔ پی ایس ایل 2026 دے وچ پشاور زلمی، جیہڑی کہ ٹیم میں کہیا سی اوہ ٹائٹل جتے گی، اوہ ٹیم ساریاں نوں پچھے چھڈدی ہوئی اک دفعہ فیر پی ایس ایل واسطے کوالیفائی کر گئی اے ٹاپ 4 دے راؤنڈ چ۔ تے ایہدے واسطے مزید گل کرنے آں حسن صاحب دے نال۔ ہاں جی، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ بھا جی، بڑیاں ای اوکھیاں جیہڑا نا حافظ صاحب نے ویڈیو دا سٹارٹ کیتا اے، تے بڑی ای فورسفلی میں اوہناں نوں آکھیا، حافظ صاحب، ایہہ ویڈیو دا سٹارٹ جیہڑا تسی کرنا اے، کیوں کہ تہاڈی ٹیم جیہڑی اوہ پوائنٹس ٹیبلاں توں ٹاپ کر رہی اے، اوہ جیہڑا اوہ ٹاپ 4 واسطے کوالیفائی کر گئی اے پشاور زلمی۔ مبارک ہوئے بھا جی تہانوں۔ تہاڈا جیہڑا فیورٹ کھلاڑی اے بابر اعظم، اوہدے وچ ای اوہ بھا جی پورے بھاراں دے نال۔ کہیا سی نا، بابر واپس آئے گا، کم بیک کرے گا، کرے گا، ہو گیا جی نا۔ ہاں، پھانڈا شانڈا اینا کو بڑا نا، ہن پاکستان واسطے نہ وی ہوئے تے کوئی مسئلہ نہیں۔ ہاں، بہرحال بھا جی، کافی زیادہ بندیاں نے وکھ وکھ ٹیماں دسیاں سن اپنیاں۔ لاہور قلندر تے بالکل تھلے پئی چلدی اے اوہدے۔ بالکل، لاہور قلندر تے پنڈی۔ کڈھو ہاں بھلا پوائنٹس ٹیبل، ہنے پتہ لگ جاندا۔ ہنے تہانوں اسی لیٹسٹ اپڈیٹ جیہڑی اوہ دے دینے آں، جیہڑی کہ رات والے میچ توں بعد جیہڑا نا اوہ پوائنٹس ٹیبل اپڈیٹ ہوئے نیں، اوہناں دی تہانوں جیہڑی اسی اپڈیٹ اوہ دے دینے آں۔ لو جی مترو، پشاور زلمی اتے جے۔ پہلے نمبر تے پشاور زلمی اے، اس توں بعد بھا جی ملتان اے، فیر اسلام آباد اے، فیر کراچی اے، فیر کوئٹہ وے، فیر حیدرآباد اے، تے بالکل سیکنڈ لاسٹ تے جیہڑی اے نا، اوہ وے۔ حیدرآباد تے پنڈی جیہڑی میرے خیال نال ایہناں نوں تے بھل ای جاؤ نا۔ لاہور قلندر، لاہور قلندر نوں وی آلموسٹ بھل ای جاؤ یار۔ آہو۔ کہ نہیں؟ ایہناں کول موقع ہے وے، دوجے تے ویکھو نا۔ ایہہ ٹیماں نیں بھا جی۔ بہرحال جیہڑی اے نا، پشاور زلمی اوہ کوالیفائی کر گئی اے تے میرے حساب دے نال نا ایہہ کراچی دا تے اپنا لاہور دا جیہڑا میچ ہوئے گا، اوہ کافی زیادہ امپورٹنٹ ہوئے گا آؤن والے ٹائم دے وچ کہ کوالیفائی کیہڑی ٹیم کرے، کیونکہ دوواں دے پنج پنج میچ رہندے نیں۔ اگر اوہ کل محسن نقوی صاحب کہہ رہے سن کہ اسی کوشش کرنے آں عوام جیہڑی اے لاہور تے تشریف لیائے، تے اگر کھلیاں نا ٹکٹاں یا عوام نوں اجازت لبھی تے اسی کوشش کراں گے جائیے تے اوتھے جا کے تہاڈے نال اوتھے فائنل میچ انشاءاللہ جیہڑا اوہ ویکھ کے آواں گے انشاءاللہ۔ کھل گیا تے اسی پہلاں ای ٹکٹ لے کے پر اک شرط اے، فائنل میچ تاں ویکھنا اے جے اسلام آباد دا زلمی دا ہوئے گا۔ جے اسلام آباد جائے گی نا تے زلمی دا تے ہو ای رہیا اے۔ زلمی دا تے مینوں کوئی پتہ نہیں نا اے۔ کی پتہ اینے جت جت کے اینڈ والا میچ چڑھ جان۔ چلو ٹھیک اے جی، جے اسلام آباد زلمی پہنچ گئے پشاور والے، تے ضرور اسی جاواں گے۔ ضرور اسی جاواں گے۔ کوشش کراں گے، ٹکٹ تک ہتھ پیا تے جاواں گے۔ بالکل جی بالکل۔ چیک کرو جی، مارننگ واک دا تہانوں جیہڑا نا اوہ نظارہ وکھان ڈئے ہاں۔ دوسرے نمبر دا صاحب گل ہوئی سی اوہدی اپنا کہ ٹاپ کیہڑا کرے گا، تے بابر اعظم بالکل بھا جی بالکل، بابر اعظم ٹاپ تے جا رہیا۔ ٹاپ کر رہیا وے۔ تے اس تلے صاحبزادہ فرحان جا رہیا، جیہڑا اپنے ایس ٹائم پورے پیک تے، تے پوری اوہ تے بھا جی، اوہ بالکل جیہڑا نا اوہ جنی کو محنت کردا وے نا، اوہ ڈیزرو کردا وے۔ ایہہ سی اج دا ولاگ۔ تسی کمنٹ باکس دے وچ دسو کہ تہاڈی فیورٹ ٹیم کیہڑی اے، کیہڑی ٹیم پی ایس ایل جت سکدی اے، کیہڑا کھلاڑی جیہڑا اوہ سب نالوں بہتا رن بنائے گا، کیہڑا کھلاڑی سب نالوں بہتیاں وکٹاں لئے گا۔ تھلے کمنٹ باکس دے وچ ضرور دسو۔ ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔